اور میرے بھائی شکر کریا کر اللہ دا جے رب نے اخلاص دیتا ہے، جے رب نے للہیت دیتی ہے، جے تقوی دیتا ہے، ورنہ بڑے بڑے بندے میں دیندار ویکھے جڑے عجب دے فتنے دے اندر شتنے دا شکار ہو گئے، جنہ دے اندروں للہیت اٹھ گئی، تقوی اٹھ گیا، طہارت اٹھ گئی، بڑے بڑے نیک پاک باز صوفی درویش عالم بڑے بڑے دیندار بندے، دین دے بڑے بڑے تھم بنن والے بندے، حضرات شیطان نے آ کے چونکا لگا دیتا ہے، شیطان نے انہاں دا اخلاص چھین لیا ہے، شیطان نے ریا کاری تے لا دیتا ہے، دکھلاوے تے لا دیتا ہے۔ لوگوں مارکیٹ دے اندر جاندے ہو، اٹھ دے ہو، بیٹھ دے ہو، اللہ دی قسمیں ڈنگراں نالوں بندہ او پیڑا جے، جنوراں نالوں بدتر جے، جیڑا بندہ منہ دا مٹھا ہے لیکن دل دی کھوٹ لئی پھردا ہے، اے دے منہ تے بڑا بڑا نیک صاحب، چودھری صاحب، شیخ صاحب، حاجی صاحب فلانا فلانا کردا ہے، بڑی بڑی ٹیسی کرن دی کوشش کردا ہے، لیکن اندروں دل کالا ہو گیا جے، اے دا دل سیاہ ہو گیا جے، اے دے دل تے کالک لگ گئی جے، حضرات دل تے کالا دبا لگ گیا۔ او لوگوں شکر کرو اللہ دی ذات دا تسی دکھلاوا نہیں کر دے، شکر کرو اللہ دی ذات دا تسی ریاکاری نہیں کر دے، ورنہ اللہ دی قسمیں قیامت والے دن اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی علیہ السلام نے فرمایا حدیث قدسی جے، حدیث قدسی، قال اللہ تبارک و تعالی عز و جل، نبی علیہ السلام نے فرمایا اللہ عز و جل دا اے فرمان ہے کہ قیامت والے دن جدو ریاکار بندہ میرے دربار دے اندر آئے گا، دکھلاوا کرن والا بندہ میرے دربار دے اندر آئے گا، اللہ پاک نے فرمایا میں انہوں پکڑاں گا، انہوں پکڑ کے میں دنیا داراں دے حوالے کر دیاں گا، انہاں بندیاں دے حوالے کر دیاں گا جنہ دی ٹیسی کردہ رہا، جنہ نو میرے نال شریک ٹھہراندہ رہا، جنہ دے خوش کرن واسطے اے سارے کام کردہ رہا۔ اگر 100 دا نوٹ دیتا ہے تاکہ پوری مسجد دے اندر اعلان ہو جائے، اگر کوئی مسجد دے اندر کوئی مٹیریل دیتا ہے یا کوئی روزہ رکھ لیا لوگاں دے اندر بیان کردہ میں روزے دار ہاں، میں عمرہ کر کے آیا، میں حج کر کے آیا، اے لوگاں نو دسن دی کوشش کردہ، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ انہوں کوئی اجر نہیں دیں گے بلکہ اے دے اعمال نو لوگاں دے سپرد کر دیں گے، وہ دکھلاوے نو اے دے سر دے اوپر رکھ کے ان دے منہ جہنم دے اندر لٹکا دیتا جائے گا۔